تواڈے مسجد دے باہر سڑک ہے نا تے اس سڑک تو کوئی ایک بتی والا ٹرک گزرے نا تے ٹریفک پولیس دا چلان کر دیندی ہے نا تے جتھے ایک بتی والا ٹرک نہیں چل سکدا اس پاکستان چ ایک اکھ والا نبی چل سکدا ہووے بھی کانا ہووے بھی کوجا تے آکھے میں نبی بن کے آیا ایڈے سونے نبی دے بعد ایڈے کوجے دی رب نو لوڑ بھی کھیڑی سی ساڑھے لاہور دے اچھرے دے بہت بڑے مناظر گزرے نے امام المناظرین حضرت مولانا محمد عمر اچھرے بھی رحمت اللہ علیہ آپ دیکھ مناظرہ ہو گیا مرزائی دے نال آپ نے قرآن و حدیث دے بڑے دلائل دیتے او مننے نا اے پھر پنجابی بھی سن بابا جی فرما لگے سن بھائی آ قرآن چ لکھا کہ آ جڑا تیرا نبی ہے نا مرزا قادیانی جھوٹا ایک کانا بھی ہے اللہ قرآن چ کہندا کانا کافر ہے انہیں آکھا جی قرآن چ کتے لکھا کانا کافر ہے وہ مسلمان علماء بھی حیران سارے مسلمان بھی مرزائی بھی حیران وہ مرزائیاں دا مناظر کہنے لگا جب قرآن جو ثابت کر دیو کھانا کافر ہے تے میں تواڈے نبی دا کلمہ پڑھ لواں گا آپ نے فرمایا تیاری کر وہ جڑے پرانے علماء نے بزرگ انہاں نو پتہ کہ مولانا عمر اچھروی رحمۃ اللہ علیہ قرآن پاک پڑھا لو تب نہ لذت نہ پڑھ دے سن آپ نے فرمایا سنو بھائی قرآن ہن میں بھی سناواں انہاں دے انداز سے جویں وہ پڑھ دے سن سارے مجمع نے حافظ جی تیار کر لیا فرما دینے سنو اللہ فرما دے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ وہ جڑا عربی دے لفظ کانا سی نا آپ نے انہوں پنجابی دا کانا بنا لیا فرما دینے اللہ فرما دے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ فرمایا بے خلا قرآن چ کہندا کانا کافر جو تو غرض کہندی ہے ہووے بھی کانا ہووے بھی کوجا تے ریساں کرے او نبی دیاں ہیں جنوں ویکھن والے کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں بولن دے